میرے لگی داتی تے محمد دیکھن آیا اٹھ کے۔ محمد، کی کراں ایہدا؟ ہیں؟ ایہدا کی کراں؟ ایہدے پٹھے وڈھاں؟ محمد دا کوٹ نا اسیں پٹھیاں وچ رکھیا، ایہنوں پتہ کوئی نہیں ہیگا۔ ایہہ نا لبھدا پھردا ہن۔ پوری۔ کیوں سر وڈا؟ او، پوڑی ہلن لگی۔ خیر آ، خیر آ۔ رب ولوں توفیق ہی ہے سانوں وی ساڈے حصے نال ایہہ کم آیا ہویا، نہیں تے بندہ تے کتھوں کر سکدا؟ اپنے کم ہوندے نہیں ہیگے تے۔ السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووو گے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ اسیں نا واک کردے کردے نہر دے پل تے آئے آں۔ نہر تے اج ہوئی کھڑی اکا فل، بڑا پانی چھڈیا ہویا۔ نہر پہلوں ہوندی سی زیادہ ڈونگھی، بندہ نہا نہیں سکدا ایہدے وچ، اینی زیادہ ڈونگھی سیگی وی بندے توں نا تار پانی ہوندا سیگا۔ تے ہن تے پانی سارا لک لک آندا، ساری جیہڑی نا ریتا بھر گئی ہوئی وچ، پر کوئی صفائی سفوئی والا کم کوئی نہیں ہیگا ایہدا۔ اسیں ہجے واک کردے پھردے آں تے عوام نے ریڑھیاں کڈھ لئیاں کھیت جان واسطے۔ اوہ پچھے ریڑھی آندی پئی اے۔ ہن جداں جداں گرمیاں آئی جان گیاں نا، روٹین جیہڑی نا چینج ہوئی جانی اے۔ جیہڑے لوکی تھوڑے دیر نال جاندے سیگے کھیت، اوہ ہن ٹائم نال جایا کرن گے۔ اسیں آپ خاص کر کے رمضان آندا پیا، روزے آندے پئے، روزیاں وچ ساڈی کوشش ہونی آ وی کھیت جیہڑا نا سانوں دھپ وی نہ لگے، سورج نکلن توں پہلاں پہلاں نا اسیں گھر واپس پہنچ جائیے۔ ہن وی چلدے آں گھر تے ساڈے نال جڑے رہیو۔ جیہڑی ساڈی اج the routine ہوگی، اسیں تہاڈے نال ساری شیئر کراں گے۔ سویرے سویرے ریڑھی کڈھ لئی اج، ہیں؟ سویرے سویرے میں کیہا ریڑھی کڈھ لئی آ۔ جانا کتے؟ صحیح۔ ہور ٹھیک ٹھاک؟ تے ریڑھی والے بھائی نوں میں پچھیا، میں کیہا خیر ہووے، اینی سویرے سویرے جاندا پیا؟ کہندا میں نا کتے جانا وا۔ جس بندے نے ڈنگر رکھے ہوندے آ نا، اوہنوں کتے آنا جانا جیہڑا نا، اوہ بڑا اوکھا ہو جاندا وچارے دا، بڑا پھسیا ہویا ہوندا، کیونکہ ڈنگراں دی چھٹی تے ہوندی کوئی نہیں، پٹھے اوہناں نے کھانے ہی کھانے، تسیں بھاویں جاؤ تے بھاویں کتے نہ جاؤ، اوہناں دا جیہڑا کم آ نا، اوہ تاں پورا کرنا ہی کرنا۔ اوداں وی جنی مہنگائی ہو گئی ہوئی اے نا، ڈنگر رکھنے ویسے ہی اوکھے ہوئے کھڑے آ۔ بہت سارے لوکی جیہڑے نا، خاص کر رقبیاں والے جیہڑے ہیگے آ، اوہ وی وچوں ڈنگر جیہڑے نا چھڈی جاندے وی ڈنگر رکھن دے وچ گھاٹا وا۔ ددھ اپنا مل لوو، 100، 120 روپے ددھ لبھ جاندا، ددھ لوو لے کے تے اپنا نا کم چلاؤ، بجائے ایہدے کہ ڈنگراں نال کھپو، آن جان دی پابندی، ہور جیہڑے خرچے دوائیاں وغیرہ دے ڈنگراں دے، اوہ وی بہت زیادہ ہو گئے آ۔ سکولے نہیں گیا اج توں؟ سویرے وردی پائی سی، مڑ کے لاہ تی۔ تے تینوں نہیں سدیا اوہناں نے پارٹی چ؟ ہاں، تینوں باہر کڈھ تا۔ محمد، آپاں کتھے چلے آں؟ رپے چلے آں آپاں۔ پٹھے وڈھن لگا توں؟ آ لے، آ لے، آ لے، آ لے۔ چل جا کے وڈھ۔ جگہ تھلوں گلی سیگی، روڑی دی بھری ہوئی ریڑھی تے ریڑھی آ کے پھس گئی ہن ایتھے۔ موٹر سائیکل ہن چھکدا کوئی نہیں اگے۔ موٹر سائیکل ہیگا کیہڑا، ٹریکٹر آ ایہہ۔ زور ہی نہیں لاندا۔ ہن ایہنوں کڈھدے آں۔ ہاں، کنے کو وڈھے پٹھے؟ آ تھوڑے جیہے وڈھے توں ایہہ تاں۔ اچھا چل جا توں پلیاں لے کے چک کے۔ آ داتی مینوں دے دے۔ اوہ پئیاں پلیاں۔ کتھے پئیاں پلیاں؟ اوہ دیکھ پئیاں اوہ سامنے۔ جا لیا چک کے۔ سارے چک لئیں۔ اچھا۔ نہیں، نہیں، اگے لیا۔ تھک گیا واں؟ اگے لیا، اگے لیا تاں۔ چل رکھ دے ایتھے۔ میرے لگی داتی تے محمد دیکھن آیا اٹھ کے۔ محمد، کی کراں ایہدا؟ ہیں؟ ایہدا کی کراں؟ ایہدے پٹھے وڈھاں؟ پانی پینا؟ ہیں؟ کھلو جا، پلاندا میں تینوں۔ کھلو جا، کھلو جا، ڈگ جائیں گا وچ۔ ایدھر آ، ایتھے آ۔ بس۔ چل، ریڑھی تے۔ پاپا، پاپا، میرا کوٹ۔ میرا کوٹ۔ تیرا کوٹ؟ محمد دا کوٹ نا اسیں بٹھیاں وچ رکھیا، ایہنوں پتہ کوئی نہیں ہیگا۔ ایہہ نا لبھدا پھردا ہن۔ کوٹ تیرا کتھے آ ہن؟ میں پٹھیاں وچ نہیں رکھیا ہیگا، اوتھے رہ گیا پٹھیاں دے وچ، اوتھے ای مربے رہ گیا پٹھیاں دے وچ، جتھے پٹھے وڈھے آ نا آپاں، اوتھے رہ گیا وا۔ چل کل نوں لے لئیں، کل نوں آئیں، کل نوں لے لئیں فیر۔ بہہ شاباش، چل چلیے، دیر ہوندی پئی نا ہن، فیر کم کرنا جا کے آپاں۔ جائیں گا میرے نال کم کران؟ بجلی دا کم کران جائیں گا میرے نال؟ ہیں؟ چل ٹھیک اے، بہہ رہ صحیح ہو کے، بہہ۔ نا تینوں ایہی کم آ، گلی چ اودھر چلا گیا تے گلی چ اودھر چلا گیا۔ راتیں تاج وی مینوں کہندا سیگا، کہندا ادریس نے موٹر سائیکل نواں لیا جاں بھجائی پھردا۔ میں کہیا سلنسر لوایا اوہنے۔ کہندا ایہدے ابے نوں آن دے، کہندا سلنسر دیکھیں لواندا ایہدا۔ یار لگدا پیا نال یار۔ ہاں، اوہ ساری فراشاں لاتی۔ ہاں، لگدا۔ ایہدا کچھ۔ چل بند کر موٹر سائیکل۔ محمد، آ جھوٹا لے کے آئیں چاچو دے موٹر سائیکل تے۔ جا جھوٹا لے کے۔ اوئے پھڑیں، کلچ پھڑیں۔ ہن تاں بہت پرے ہے نا۔ تصویر بنا لئیں اک وار، فیر آؤں، فیر بنا لئیں، ٹھیک اے؟ ٹھیک آ۔ میرے وچ ای نہ مار دئیں لیا کے کتے۔ اچھا، آہ دوجا سلنسر لوان دے نال نا موٹر سائیکل بھجدا چنگا۔ میں تھوڑا جیہا ہن ٹرائی کیتی نا، تے موٹر سائیکل نا تھلوں نکلدا، چنگی نا پک اپ چنگی بن جاندی آ، منہ کھل جاندا نا سلنسر دا، تاں کر کے۔ میرے موٹر سائیکل دا نا تقریباً 4-5 سال پہلوں نا وچ بانسری ہوندی سلنسر دے، اوہ ٹٹ کے وچ ڈگ گئی، کھڑکدی سیگی۔ میں سلنسر پچھوں کٹیا، کٹ کے نا تے بانسری وچوں کڈھ تی تے مڑ کے اگے دوبارہ اوہ رکھ کے نا جیہڑا کٹیا سی نال حصہ، تے دوبارہ ویلڈ کر تا۔ اوہدے نال موٹر سائیکل دی آواز جیہڑی نا تھوڑی بھاری ہو گئی۔ میرے کول نا کئی منڈے آندے رہے، "یار ساڈا سلنسر وی کٹ کے نا وچوں بانسری کڈھ دے دیو، وی آواز تھوڑی جیہی نا بھاری ہو جائے گی۔" میں کہیا، "بھائی میرا تاں قدرتی طور تے ہو گیا سیگا، بانسری میں کہیا وچ کر کے لگی ہوندی اے، تسیں رہن دیو کٹان نوں، کیوں خراب کردے موٹر سائیکل اپنا؟" چلدے آں ہن جا کے نا ادھا گھنٹہ تھوڑا آرام کردے آں، سوندے آں تے فیر ظہر the time ہویا، نماز پڑھ کے نا فیر اپنا کم شم کراں گے۔ ستے اسیں اٹھے آں نا تے اٹھ کے دکان تے کم کیتا، آہ دو چوگاٹھاں بنائیاں، ایدھر کھڑیاں سائیڈ تے۔ چلدے آں ہن نا خط کرا کے آندے، نالے وال کٹا کے آندے آں۔ آہ شادیاں نئیں جیہڑی پچھے بھگتائیاں، میں کہندا 2 ہفتے ہو گئے ہونے آ، اودوں کٹائے سیگے وال تے خط کرایا سیگا، اس توں بعد فیر ٹائم ای نئیں لگیا ہجے۔ تے چلدے آں اج نا، جا کے دیکھدے آں، ایہہ نہ ہووے جائیے تے راجا وی نہ ہووے اوتھے، اج فیر واپس آنا پوے ایداں ای۔ آ گیا پڑھ کے؟ جا بیگ رکھ کے چلیے فیر۔ تیرے وال کٹا کے لے کے آئیے۔ ٹنڈ کرائیے تیری؟ آ جلدی کر، جلدی آ۔ اچھا جا بیگ رکھ، بیگ رکھ، جلدی آ۔ اوہی گل ہو گئی جیہدا ڈر سیگا۔ دکان پئی آ راجے دی بند۔ رحیل بھائی ہونی آئے کھڑے۔ چلیے؟ توں وی ویہلا ای ایں سنا۔ تے نئیں آ گیا میں۔ تاں کر کے۔ بلب اک لاہ لیا سی جیہڑا خراب ہویا سیگا، دوجا بلب لا تا۔ جے گرمی آ گئی فیر ٹوپی کتھوں لینی اے؟ آ جا بس، بڑی مہربانی۔ ایہہ وی طریقہ اے، دن چڑھیا تے چانن کرو تے جا کے نھیرا کر کے۔ ہاں، نھیرا کرنا پیندا نا، تے فیر بس نھیرا کردے فیر بلدا۔ راجا تے سانوں ملیا کوئی نئیں، مڑ کے رحیل مل گیا۔ کہندا یار بلب لائیے۔ میں کہیا چل بئی، ہن ویہلے ہیگے آں، میں کہیا چل کر لیندے ایہہ کم۔ تن بلب خراب آ۔ اوئے تن خراب آ، کنے خراب آ بلب؟ میرے خیال چ پنج خراب آ۔ تن، پنجواں کیہڑا؟ آہ جیہڑے ایدھر دو سیگے۔ ہاں، اک ایہہ آ۔ تے اک اوہ پرے اگے نیفٹیرے والا۔ ہیں؟ نیفٹیرے والا۔ اوہ ٹھیک آ؟ اچھا۔ منڈے آئے کھڑے، بلب لواندے پئے ساڈے نال۔ اوہ توں چاہ نئیں کہہ کے آیا گھر اپنے؟ ہیں؟ بولدا نئیں؟ ابے یار، چپ ای ہو جاندا وا۔ پچھے جیہڑے پورے کڈھ اگلے بندے نوں پتہ۔ ایہنوں کیتا ہویا، شارٹ کیتا ہویا۔ سٹ دے۔ ہاں، دو شارٹ کیتیاں ہوئیاں، اک آہ والی تے اک آہ والی۔ ایہہ بلدا ہن، پچھلا دیکھنا، اوہ وی بلدا کھڑا، بند نہیں ہویا۔ ایہہ وی بلدا کھڑا ہن۔ یا تاں شام ہو گئی تاں موبائل دی روشنی ماراں۔ ہاں، نہیں، سینسر کم کردا، شام ہو گئی نا اصل چ۔ آ جا ہن۔ نہیں، ٹھیک آ، آپ نیواں کیتا ہویا اوہناں نے۔ روشنی بہت جاندی گھر دے وچ فیر۔ تیری سر تے پوری۔ کیوں سر وڈا؟ پوڑی ہلن لگی۔ خیر آ، خیر آ۔ ایتھے ہی کھلو کے سارے کم ہوندے پت۔ نہیں، تیرا وزن زیادہ آ نا۔ آہ، ہتھ لا کے دیکھ۔ لے، اوہ ایہنوں تھوڑا نیواں کر دیندا یا ٹھیک آ؟ شامی نا سانوں تقریباً 25 منٹ، ادھا گھنٹہ لگیا، تن بلب اسیں چینج کر تے۔ پنڈ دے وچ مختلف جگہ تے سیگے تن بلب ایہہ۔ دو بلب ہور رہندے آ، جنہاں دا کم تھوڑا زیادہ وا، اوہ انشاءاللہ کل نوں تے ٹائم نہیں ہے، پرسوں دا پروگرام ہے ساڈا۔ پرسوں نا صبح صبح مارننگ جیہڑی نا اپنا کم ایہی شروع کراں گے۔ فلاحی کم کوئی وی ہے نا، اسلام وچ تے ایہدا نا بڑا خاص مقام آ۔ تے جیہڑا ہیگا وا، ہور وی دنیا دا کوئی وی مذہب جیہڑا نا، ہر مذہب جیہڑا نا اس کم نوں اپریشیٹ کردا۔ خدمت خلق دا یا فلاحی کم جیہڑے ہیگے، دوجیاں دے جیہڑے کم ہیگے نا، اوہ کرن دے بارے۔ رب ولوں توفیق ہی ہے سانوں وی ساڈے حصے نال ایہہ کم آیا ہویا۔ نہیں تے بندہ تے کتھوں کر سکدا؟ اپنے کم ہوندے نہیں ہیگے تے ایداں دے کم جا کے کرنے نا بہت اوکھا ہوندا۔ ایہہ رب ولوں، رب ہمت دیندا تے ہوندے آ کم ایہہ۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ باقی ساڈا ولاگ تاں ایڈا خاص نہیں بنیا، پر شامی جیہڑا آہ کم کیتا نا اسیں، تے ایہہ کم کر کے نا ویسے وی دل نوں بڑا سکون ملدا وا۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔